تعالى في القرآن المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا تم پھر بھاوے جہان سارا تو پھر بھاوے مدینے ورگی فضا نہ ملسی حضور دے در جیا کوئی در حضور دے در جیا کوئی در کتھے تینو دوسرا نہ ملسی خدا محمد نال رہندے تے آقا خالق نال رہندے خدا محمد نال رہندے تے آقا خالق نال رہندے جگو بھی ملسن ایک جا ملسن جگو بھی ملسن ایک جا ملسن کوئی کسے تو جدا نہ ملسی حضور دے در جیا کوئی در حضور دے در جیا کوئی در کتھے تینو دوسرا نہ ملسی خدا جی توفیق دے بھی تے میری من لے مدینے آ جا خدا جی توفیق دے بھی تے میری من لے مدینے آ جا مدینے تینو خدا نہیں ملے مدینے تینو خدا نہیں ملے مدینے تینو خدا نہیں ملے مدینے باجو خدا نہ ملسی حضور دے در جیا کوئی در حضور دے در جیا کوئی در کتھے تینو دوسرا نہ ملسی خدا جی توفیق دے بھی جہان سارا چھان جا کے خدا جی توفیق دے بھی جہان جارس جا کے سان لے ہزار کاری قرآن ملسن ہزار کاری قرآن ملسن تے کاری کربلا نہ ملسی اے بغض چھڑ دے کی نہ چھڑ دے علی دا دامن پکڑ لے بندیا اے بغض چھڑ دے کی نہ چھڑ دے علی دا دامن پکڑ لے بندیا علی دا دامن جے تو چھوڑے سے علی دا دامن جے تو چھوڑے سے علی دا دامن جے تو چھوڑے سے خدا دے گھر دا پتا نہ ملسی تو کر بات محمد دی حاکم تو پڑھ نعت محمد دی حاکم تو کر بات محمد دی حاکم تو پڑھ نعت محمد دی حاکم اے دل حشر دے سنا دا صدقہ اے دل حشر دے سنا دا صدقہ تے کوئی بھی تینو سزا نہ ملسی جہان سارا تو پھر لے بھاوے جہان سارا تو پھر لے بھاوے مدینے ورگی فضا نہ ملسی جے
کسے دلا جینا بھی حقیق سمجھو گے نا تے رب انہا راضی ہوئے گا کہ میرا بندہ کنی آزی اختیار کرتا مال ہے کہتے یار میں مارا میں سب اللہ دا مال ہے ڈنگر یا سب اللہ دا مال ہے یہ اولاد اسیا سب کچھ اللہ دی سپورٹ کرے گا نا تو پھر کہے گا میں کٹ نہیں پھر اللہ نے رکات کو بات بنا دے رہا ہے نہ میں سے نہ پاؤ چھٹا کی نہ بوری سرسائی نہ میں
سبحان اللہ. وَسَبِّحُوا بُكْرَةً وَأَصِيلًا. صبح میں مینوں یاد کریا کرو، رات نوں مینوں یاد کریا کرو، نمازاں پڑھ کے میرے سپرد کر دو، روزے رکھ کے میرے سپرد کر دو. کدے نہ کہ میں نمازاں پڑھیاں نے، حجاں کیتیاں نے، میں روزے رکھے نے. سبحان اللہ. کدے نہ کہنا میں رات نو تہجد پڑھنا واسطے ہونا، مسجد کھول کے میں اللہ ہو دیا ضربہ لانا، نمازاں پڑھ کے اللہ دے سپورٹ کر دو، روزے رکھ کے اللہ دے سپورٹ کر دو، نمازاں ذکر اذکار کر کے اللہ سونے دے سپورٹ کر دو. مولا تیری توفیق نڑا کے ذکر کیتا ہے، تیری توفیق دے نڑا کے نماز با جماعت ادا کی دیئے، پھر اللہ دا کرم جدو ہوئے گا قبول فرماوے گا. کدے نے کہنا نمازاں نال بخشا جاواں گا، روزے رکھ کے بخشا جاواں گا، یتیماں غریباں دی خدمت کر کے بخشا جاواں گا. کدے دل دے وچ گل نہ لیانا، سلطان فرما دے جدو تو بخشا جاوے گا اللہ دا فضل ہوئے گا. سبحان اللہ فضل ہونا تے پھر ساڈی بخشش ہوگی. بندے کبھی نمازاں پڑھیاں نے، روزہ رکھے نے، پتہ کی کیتا ہے، میں تے سیدھا جنت جاواں گا. ایویں دعوے کرے غلط گل ہے. بخشا ادو جانا ہے میں تے تو، ادو ساڈی بخشش ہونی جدو اللہ دا فضل ہوئے گا، جدو اللہ دا کرم ہوئے گا، ساڈی بخشش ادو ہونی، اس تو پہلے نہیں ہونی. نہ میں فاضل، نہ مفتی، نہ قاضی ہو، نہ دل میرا دوزخ منگے، بہشت راضی ہو. نہ میں تیری روزے رکھے، نہ میں پاک نمازی ہو. باج مثال اللہ دے باہو، دنیا کوڑی بازی ہو. کدے تکبر نہ کرینا، خالق کائنات فرماتا سورۃ بنی اسرائیل دے اندر 15ویں پارہ دے اندر، وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا. ماں رکھن والے کدے غرور نہ کرے، دولت رکھن والے کدے غرور نہ کرے، حسن تے شباب رکھن والے کدے غرور نہ کرے. تو منزلہ نو نہیں پہنچ سکتا، اتے پہنچے گا ڈگ جاویں گا، تینوں ترقی ملنی ہے میرے ذکر دے نال لبنی ہے. سبحان اللہ.